مثلا افتن صاحب گزارش ته مو سوینا ٹیم اٹ کیپٹن ٹرافی پیشی افتن صاحب جلال شاہ مستن نے وہ بکھن دے داد دے مست مین اپ دی سیریز ٹرافی دے مین اپ دی سیریز مین اپ دی سیریز ان نا ٹورنامنٹ دے کامیاب بیٹس مین 95 رن دے سڑو سو پورے لائی ان ٹورنامنٹ دے مجہ سمیر سمیر دیندا قال اشي قال ريتش سر بوتي